السلام علیکم جی۔ اج دی ویڈیو شروع کریے اور پیج نمبر ہے 797، 797، ٹھیک ہے۔ اچھا جی، ویڈیو زیادہ توں زیادہ بندیاں نال شیئر کر دیا کرو تاکہ زیادہ توں زیادہ بندیاں دا فائدہ ہو جاوے، کیونکہ فضول پیسے دین دی ضرورت کوئی نہیں۔ اگر اک چیز فری ہوندی ہے تے اوہدے واسطے پیسے بھرنے دی ضرورت کوئی نہیں۔ چلو جی، اچھا جی، ایتھے گل کرن لگا ہے stivali، stivali مطلب شوز، ad uso، جیہڑے استعمال ہوندے نیں یا استعمال کردے نیں motociclistico، بئی جیہڑے موٹر سائیکل چلاندے نیں، ٹھیک ہے، اوہ جیہڑے شوز استعمال کردے نیں اوہناں نوں stivali آکھدے نیں۔ تے ایہناں دا کم کی ہے اور کس طرح دے ہوندے نیں، ٹھیک ہے، ایہہ تصویر ویکھ لینے آں۔ اچھا، جیہڑے stivali ہوندے نیں اوہ اس طرح دے ہوندے نیں جیہڑے موٹر سائیکل والے یوز کردے نیں۔ ایہناں نوں ویکھو، نہ ہی کوئی لیسز، تسمے کوئی نہیں لگے، تے اوہ جیہڑی اوہ چیپی جیہی ہوندی ہے، جیہڑی اتوں بند کرنے واسطے ہوندی ہے، اوہ وی کوئی نہیں۔ کیوں نہیں؟ کہ کدھرے ایہہ جیہڑے تسمے نیں، لیسز نیں، اوہ کسے چیز نال اڑ نہ جان، اٹک نہ جان، تے اوہدی وجہ توں بندہ ڈگ نہ پوے۔ ٹھیک ہے، اک تے ایہہ چیز ہو گئی۔ دوسرا ایہناں دا کم کی ہوندا ہے؟ اک تے سردی توں تے بچاندے ہی بچاندے نیں، تے دوسرا ایہدا کم ایہہ ہوندا ہے کہ اگر پیر رکھنے وچ کوئی اونچ نیچ ہو گئی ہے یا کوئی پیر تھلے لگ جاندا ہے، ایہہ جیہڑی اوہ صورت موچ آ جاندی ہے، اس چیز نوں بچاندا ہے اس چیز توں، مطلب اوہدے اثر نوں گھٹ کردا ہے، کیونکہ اتنے مضبوط ہوندے نیں، اتنی جلدی ایہہ دورہ نہیں پیر نوں ہون دیندے۔ ٹھیک ہے، ایہدا وی مقصد ہے۔ تے ایہہ بنے وی ایسے نیں کہ جدوں بندہ ڈگدا ہے، اتردے وی نہیں ہے۔ ٹھیک ہو گیا۔ چلو جی، باقی سوال پڑھ لینے آں۔ Gli stivali، gli stivali جیہڑے شوز نیں، ad uso motociclistico، جیہڑے موٹر سائیکل والے استعمال کردے نیں، permettono una giusta protezione، کہندے giusta protezione کردے نیں، مطلب صحیح حفاظت سرکشا کردے نیں، dei piedi، پیراں دی، e caviglie، تے گٹیاں دی، quando si è alla guida، جدوں چلا رہے ہو، di veicolo a due ruote، دو ٹائراں والی گڈی۔ ویرو، جدوں دو ٹائراں والی گڈی چلا رہے ہو تے ایہہ جیہڑے stivali نیں، ایہہ پیر دی، گٹے دی حفاظت چنگی طرح کردے نیں۔ دوسرا، gli stivali، جیہڑے شوز نیں، ad uso motociclistico، motor cycle دے استعمال والے، riducono gli effetti، کہندے ایہہ اس اثر نوں گھٹ کردے نیں، di distorsioni، جیہڑی کوئی موچ آؤندی اے، in caso، اوہ صورت وچ، di appoggio impreciso dei piedi، جدوں تسی پیر غلط رکھدے ہو، e proteggono، تے کہندے حفاظت کردے نیں، le articolazioni، جوڑاں دی، delle caviglia، گٹے دا جیہڑا جوڑ ہے اوہدی حفاظت کردے نیں، dal freddo، سردی توں وی۔ ویرو۔ اچھا جی، riducono، گھٹ کرنا، gli effetti، اثر نوں، di distorsioni، distorsioni اونچ نیچ وی کہہ سکدے ہو، موچ وی ایہنوں کہہ سکدے ہو، ٹھیک ہے۔ In caso di appoggio، جدوں appoggio کردے ہو، رکھدے ہو، impreciso، غلط، dei piedi، پیراں نوں۔ E proteggono، تے کہندے حفاظت کردے نیں، le articolazioni، articolazioni جوڑ، della caviglia، گٹے دا، کہندے ایہدی حفاظت کردے نیں، dal freddo، سردی توں۔ ویرو جی، ٹھیک ہے۔ تیسرا، gli stivali shoes ad uso motociclistico، جیہڑے موٹر سائیکل دے استعمال والے نیں، sono privi di nastri liberi، کہندا privi di nastri ہوندے نیں، جیہڑی اوہ چیپی جیہی ہوندی ہے چپکانے والی، کہندا اس توں بنا ہوندے نیں۔ O stringhe، stringhe جیہڑے آ تسمے ہوندے نیں، ایہناں توں وی بنا ہوندے نیں۔ Per evitarne، بچانے دے لئی، lo aggancio alle pedivelle dei motocicli، کہ موٹر سائیکل دے pedivelle، مطلب کسے پیڈل نال aggancio نہ ہو جان، اوہ تسمے جیہڑے نیں اٹک نہ جان، اس واسطے کہندا ایہناں توں بنا ہوندے نیں۔ ویرو جی۔ اچھا جی، privi، بنا، بغیر، nastri liberi، nastri جیہڑی اوہ چیپی چپکانے والی ہوندی ہے، stringhe تسمے، evitarne بچانا، aggancio، aggancio مطلب جوڑ نہ جاوے، اٹک نہ جاوے۔ Alla pedivelle، pedivelle جیہڑے اوہ جیہدے اتے اوہ پیر رکھی دا، پیڈل جیہے ہوندے نیں، ٹھیک ہے، اوہنوں آکھدے نیں۔ چوتھا، Gli stivali ad uso motociclistico، جیہڑے موٹر سائیکل دے استعمال والے stivali نیں، شوز نیں، proteggono، کہندا حفاظت کردے نیں، i piedi، پیراں دی، da abrasioni، رگڑ توں، sull'asfalto، فرش دے اتے، in caso di caduta، جدوں ڈگدے ہو۔ ویرو، جدوں فرش دے اتے ڈگدے ہو تے ایہہ جیہڑے stivali نیں، پیراں نوں رگڑ توں بچاندے نیں، abrasioni توں بچاندے نیں۔ Abrasioni، رگڑ۔ پنجواں، gli stivali ad uso motociclistico، جیہڑے موٹر سائیکل والے stivali نیں، sono omologati، کہندا ایہہ omologati ہوندے نیں، منظور شدہ ہوندے نیں، secondo le norme internazionali، کہندا انٹرنیشنل قانون دے مطابق۔ ویرو، ایہہ انٹرنیشنل قانون دے مطابق omologati ہوندے نیں، چاہے جیہڑے سپیشل stivali ہوندے نیں یا ایہناں دے جیہڑی اوہ giacca وغیرہ ہوندے نیں موٹر سائیکل والے یا گلوز جیہڑے ہوندے نیں، ایہہ انٹرنیشنل قانون دے مطابق omologati ہوندے نیں۔ چھیواں، le calzature، calzature وی جیہڑے شوز نیں، ایہناں نوں آکھدے نیں، omologate، منظور شدہ، per uso motociclistico، motor cycle دے استعمال واسطے، sono progettate، کہندے بنائے گئے نیں یا ڈیزائن کیتے گئے نیں، per non scalzarsi، تاکہ اترن نہ، in caso di caduta، جدوں ڈگدے ہو۔ ویرو جی، اس طرح بنائے گئے نیں، ڈیزائن کیتے گئے نیں کہ جدوں بندہ ڈگدا ہے، ایہہ اتردے نہیں۔ تے اگر اتردے نہیں تے فیر ایہہ رگڑ توں وی بچاندے نیں، ٹھیک ہے۔ اچھا جی، ستواں، al posto degli stivali، کہندا stivali دی جگہ تے، ad uso motociclistico، جیہڑے موٹر سائیکل والے stivali use کردے نیں، کہندا ایہناں دی جگہ تے si possono utilizzare، تسی استعمال کر سکدے ہو، scarpe da trekking، کہندا scarpe da trekking use کر سکدے ہو، in alta montagna، جیہڑے آ پہاڑاں اتے پا کے تے اوہ شوز ٹری دا ہے نا ٹریکنگ والے، کہندا اوہ تسی ایہناں دی جگہ تے یوز کر سکدے ہو۔ Perché sono di analoga concezione، کہندا analoga concezione، اک جیسے ہی ہوندے نیں۔ Falso جی، اک جیسے نہیں ہوندے۔ اٹھواں، gli stivali ad uso motociclistico، جیہڑے موٹر سائیکل والے stivali نیں، sono dotati، کہندا ایہناں نوں دتے گئے نیں، di doppie stringhe، کہندا ایہناں نوں doppie stringhe، مطلب ڈبل تسمے دتے گئے نیں، per evitare scalzamenti، اترنے توں بچانے واسطے۔ Falso جی، اتے اوہنے کہیا سی کہ ایہہ تسمیاں توں بنا ہوندے نیں، privi ہوندے نیں۔ ایہہ کہہ رہیا ڈبل دتے گئے نیں۔ Falso۔ Per evitare، بچانے واسطے، scalzamenti، اترنے توں۔ اچھا، ایہہ آسان ہی ہے بالکل، کیونکہ ہن ایس پورے پیج دا اکو ہی ٹاپک ہے، کیہدا؟ Stivali دا۔ تے اوہ پتہ لگ جاندا، مین دو تن پوائنٹ نیں، اوہ میں اگے دسے نیں۔ ٹھیک ہے، بس اوہدے ول دھیان کرنا ہے۔ Gli stivali ad uso motociclistico، جیہڑے موٹر سائیکل والے stivali نیں، شوز نیں، hanno la suola، کہندا ایہناں جیہڑا سول ہے، تلا وے، in acciaio، acciaio دا ہوندا ہے، سٹیل دا ہوندا ہے۔ Falso جی، acciaio آ گیا، sempre falso ہے۔ Vero کوئی نہیں، جیہڑا سوال آوے دا، اوہ سوال ٹھیک ہے۔ سوری، سوال غلط ہے۔ Acciaio sempre falso، vero کوئی نہیں۔ 10واں، gli stivali ad uso motociclistico، جیہڑے موٹر سائیکل والے stivali نیں، coprono la gamba، کہندا ایہہ لت نوں کور کردے نیں، fino sopra il ginocchio، کہندا ایہہ ginocchio تے اتے تک کور کردے نیں، مطلب ginocchio توں، گھٹنے توں اتے۔ Per proteggere meglio، چنگی طرح حفاظت کرنے واسطے، il conducente، driver the, in caso di caduta، جدوں اوہ ڈگدا ہے۔ Falso جی، شوز جیہڑے نیں گھٹنے دے اتے نہیں جاندے، وی گھٹنے تک نہیں ہوندے اوہ تاں، ٹھیک ہے، falso۔ اچھا جی، ایتھے اک لفظ آیا ہے coprono۔ Coprono مطلب کور کرنا، اور ایہہ sempre falso ہے، vero کوئی نہیں، جیہڑے سوال وچ آوے دا اوہ سوال غلط ہے۔ تے اک sopra وی آیا ہے، ٹھیک ہے، ایہہ sempre falso تے تن vero نیں، لیکن ایہدے مینوں vero کوئی نہیں یاد، کمنٹ لکھ دیا جے، میں اوہدا دس دیاں دا۔ 11واں، gli stivali ad uso motociclistico، کہندا جیہڑے موٹر سائیکل والے stivali نیں، devono essere interamente realizzati، کہندا interamente realizzati ہونے چاہیدے، مکمل طور تے بنے ہونے چاہیدے نیں، in gomma ignifuga، کہندا gomma ignifuga ہونے چاہیدے نیں۔ Falso جی، gomma ignifuga ایسا ربڑ جیہڑا واٹر پروف ہوندا ہے، کہندا ایہدے ہونے چاہیدے نیں۔ Falso۔ Interamente، مکمل طور تے، پوری طرح۔ Realizzati، بنے ہوئے۔ اچھا جی، 12واں، non esistono، کہندا ہوندے ہی کوئی نہیں، specifici stivali، جیہڑے خاص stivali، special stivali ہوندے نیں، شوز ہوندے نیں، ad uso motociclistico، motor cycle دے استعمال والے، کہندا ایہہ ہوندے ہی کوئی نہیں، non esistono نیں۔ Pertanto، اس لئی، bene utilizzare، صحیح ہے کہ تسی استعمال کرو، calzature robuste، کوئی سخت شوز جیہڑے نیں، کوئی استعمال کرو، del tipo utilizzato، جس قسم دے استعمال ہوندے نیں، per caccia، شکار واسطے۔ کہندا جس قسم دے شکار واسطے استعمال ہوندے نیں شوز، اوہ استعمال کر لو۔ Pesca، جیہڑا ہے مچھی پھڑدے نیں، اوہ جیہڑے استعمال کردے نیں، کہندے اوہ استعمال کر لو، یا alpinismo، یا جیہڑے پہاڑیاں اتے استعمال کردے ہو، اوہ تسی یوز کر لو۔ Falso جی۔ اچھا جی، 798، 798۔ 798 تے جی گل کرن لگا ہے guanti ad uso motociclistico، جیہڑے موٹر سائیکل دے استعمال والے guanti، gloves ہوندے نیں، ٹھیک ہے۔ ایہہ وی omologati ہوندے نیں۔ گلوز سردیاں والے وی ہوندے نیں، گرمیاں والے وی ہوندے نیں۔ بہتر ایہہ وے کہ تسی جدوں وی موٹر سائیکل چلاؤ تے گلوز استعمال کرو، چاہے گرمیاں نیں چاہے سردیاں نیں، ٹھیک ہے۔ ایہناں دا کم ایہہ وے کہ جدوں بندہ ڈگدا ہے تے پتہ جے بندہ تھلے ڈگے تے پہلاں بندے آٹومیٹکلی ہتھ تھلے اگے آ جاندے نیں تے تلی جیہڑی اوہ تھلے سڑک اتے رگڑیندی ہے، ٹھیک ہے۔ ایہہ اوس ہتھیلی جیہڑی ہے، تلی ہتھ دی، اوہدی وی حفاظت کردے نیں گلوز۔ اگر چلاندیاں ہویاں ہینڈل وج جاندا کسے چیز نوں یا کسے چیز نال ٹکر لگدی ہے تے ہتھ the back side دی وی ایہہ حفاظت کردے نیں گلوز جیہڑے نیں، ٹھیک ہے، اوہ بچا لیندے نیں کافی حد تک۔ اور دوسرا، ایہدے گلوز دے نال پکڑ، گرپ جیہڑی اوہ ٹھیک ہوندی ہے، بٹن تے بندہ آسانی نال پہنچ سکدا ہے، بٹن جیہڑا دبانا چاہے، مطلب اوہ تے گرپ اچھی ہووے دی گلوز دی وجہ توں۔ تے اتردے وی نہیں، ایہناں the system ہے وے بنھن والا۔ ٹھیک ہے جی، چلو جی۔ Guidando ciclomotori، کہندا موٹرینا چلا رہے ہو، o motocicli، یا موٹر سائیکل چلا رہے ہو۔ È consigliabile، کہندا صلاح وے، utilizzare guanti، تسی گلوز استعمال کرو، protettivi per le mani، ہتھاں دی حفاظت سرکشا واسطے۔ Vero۔ Consigliabile، sempre vero۔ چار falso، دو concentrale نال، اک mobile تے اک stagna نال۔ ٹھیک ہے جی۔ اک منٹ۔ اچھا جی، دوسرا، i guanti da motociclisti، کہندا جیہڑے موٹر سائیکل والے گلوز ہوندے نیں موٹر سائیکل والے واسطے، omologati، منظور شدہ، proteggono، کہندا حفاظت کردے نیں، in particolar modo، کہندا خاص طریقے نال حفاظت کردے نیں گلوز جیہڑے نیں، il dorso della mano، dorso della mano، ہتھ the back side دی کہندا حفاظت کردے نیں۔ In caso di impatto، اوس ویلے جدوں impatto ہوندی ہے، ٹکر ہوندی ہے، con corpi duri، کسے سخت چیز دے نال۔ Vero، جدوں کسے سخت چیز نال ٹکر ہوندی ہے تے ایہہ ہتھ the back side دی حفاظت کردے نیں۔ Dorso della mano، ہتھ the back side, impatto، ٹکرانا، corpi duri، کوئی سخت چیز، proteggono، حفاظت کرنا، سرکشا کرنا۔ I guanti da motociclisti، کہندا جیہڑے موٹر سائیکل والیاں واسطے گلوز ہوندے نیں، proteggono، ایہہ حفاظت کردے نیں، il palmo della mano، ہتھ دی ہتھیلی، تلی دی، in caso di caduta، اوہ صورت جدوں ڈگدے ہو، con strisciamento، تے رگڑ کھاندے ہو، sull'asfalto، فرش دے اتے۔ Vero، جدوں فرش دے اتے ڈگدے ہو، رگڑ کھاندے ہو، تے جیہڑی ہتھ دی تلی ہوندی ہے، ہتھیلی، اوہدی وی ایہہ حفاظت کردے نیں۔ Palmo della mano، ہتھیلی، تلی، strisciamento، رگڑ کھانا، sull'asfalto، فرش دے اتے۔ I guanti da motociclisti، جیہڑے موٹر سائیکل والیاں واسطے گلوز نیں، garantiscono، کہندے ایہہ گارنٹی دیندے نیں، la giusta sensibilità، کہ تسی مطلب ٹھیک محسوس کردے ہو، durante la guida، driving دے دوران، e una presa più sicura۔ کہندا presa più sicura دا مطلب تہاڈی گرپ اچھی ہوندی ہے، پکڑ اچھی ہوندی ہے، sui comandi، بٹناں دے اتے۔ Vero۔ پنجواں، i guanti da motociclisti، جیہڑے موٹر سائیکل والیاں واسطے گلوز ہوندے نیں، possono avere imbottiture، کہندا imbottiture ہو سکدے نیں، مطلب ایہناں دی بھرائی ہو سکدی ہے، فلنگ ہو سکدی ہے، diverse، مختلف مختلف، a secondo della stagione، موسم دے حساب نال۔ Vero؟ Stagione موسم، secondo، sorry, seconda della stagione، موسم دے مطابق، موسم دے حساب نال۔ ویرو جی؟ اگر ایہہ سردیاں نیں تے سردیاں والے وی ہوندے نیں، گرمیاں نیں تے گرمیاں والے وی ہوندے نیں۔ چھیواں، Quando si circola، کہندا جدوں چلدے ہو پئے، a bordo di un motociclo، motor cycle دے اتے، è opportuno، تہاڈے واسطے صلاح وے، مشورہ وے، indossare gli specifici guanti، کہ تسی گلوز پا لوو، anche d'estate، بھاویں گرمیاں والے۔ ویرو جی؟ گرمیاں وچ وی، گرمیاں وچ چلاندے ہو پئے تے فیر وی گلوز پا لو، تہاڈے واسطے بہتر اے وے، صلاح وے۔ ستواں، I guanti ad uso motociclistico، جیہڑے موٹر سائیکل والیاں واسطے استعمال واسطے گلوز نیں، hanno speciali sistemi، کہندا ایہناں دا سپیشل سسٹم اے، di aggancio، ایہناں نوں بنھنے والا، per impedire il loro، ایہناں نوں روکنے واسطے، sfilamento، اترنے توں، in caso di caduta، جدوں ڈگدے ہو۔ ویرو جی؟ ایہناں گلوز نوں سپیشل بنھنے والا سسٹم جیہا ہوندا، تھلیوں لگی ہوندی چپی جیہی، اوہنوں تسی ٹائٹ کر لو تے اتردے نہیں جدوں ڈگدا بندہ۔ اچھا جی، ایتھے سچ لفظ آیا اک impedire۔ Impedire مطلب روکنا۔ Sempre vero اے، falso کوئی نہیں، جیہڑا سوال چ آوے دا اوہ سوال ٹھیک اے۔ تے sfilamento، sfilamento وی اترنا۔ Sistemi di aggancio، بنھنے والا سسٹم۔ Speciali، special. اٹھواں، non esistono guanti، کہندا گلوز ہوندے ہی کوئی نہیں، non esistono نے، ہوندے ہی کوئی نہیں، ad uso motociclistico، motor cycle دے استعمال والے، di tipo omologato، کہندے جیہڑے omologato ہوندے نیں، ایہہ ہوندے ہی کوئی نہیں۔ Falso جی، omologato ہوندے نیں۔ نواں، I guanti ad uso motociclistico، جیہڑے موٹر سائیکل دے استعمال واسطے گلوز نیں، possono essere sostituiti، کہندا ایہہ چینج ہو سکدے نیں، da guanti da sci، جیہڑے شی والے گلوز ہوندے نیں، جیہڑے ایہہ برف دے اتے سکیٹنگ کردے نیں، کہندا اوہناں نال چینج کر سکدے ہو۔ Ma لیکن solo nella stagione fredda، صرف کہندا stagione fredda مطلب ٹھنڈے موسم وچ۔ Falso جی۔ اوہ جیہڑے شی والے جیہڑے برف دے اتے رڑھدے نیں، اوہ گلوز ہور طرح دے ہوندے نیں، اوہناں نال اتنی پکڑ نہیں ہوندی، کیونکہ اوہناں دا مقصد صرف برف توں بچانا ہوندا اے، سوری، ٹھنڈ توں۔ ٹھیک اے جی۔ Possono essere sostituiti، possono essere ہو سکدے نیں، sostituiti change. اچھا، ایہدے وچ ایہہ sci لفظ آیا اے، ایہہ sempre falso اے، ویرو کوئی نہیں، جیہڑے سوال چ آوے دا اوہ سوال غلط اے۔ ٹھیک اے جی۔ ہاں جی، اک ایتھے لفظ آیا اے fredda، ایتھے آ گیا اینڈ تے۔ Fredda جیہڑا اے sempre vero تے اک falso ہوندا اے، ایہہ ایہدے نال ہی ہوندا اے، ایہہ sci نال۔ ٹھیک اے، ایہہ آ گیا۔ 10واں، Se si guida، کہندا اگر چلا رہے ہو، un motociclo، motor cycle, senza guanti، بنا گلوز توں، si può intervenire، کہندا تسی مداخلت کر سکدے ہو، più rapidamente، جلدی نال، مطلب جلدی نال پہنچ سکدے ہو، sui comandi، بٹناں دے اتے۔ Falso جی۔ گلوز جیہڑے نیں اوہناں نال صحیح پہنچ سکدے ہو، کیونکہ گلوز دے نال تہاڈی ہینڈل تے وی پکڑ رہوے دی اور تسی آسانی نال گلوز دے اتے، اوہ بٹن دے اتے تسی گلوز نال دبا سکدے ہو اوہنوں۔ Rapidamente، rapidamente مطلب جلدی۔ Sempre falso، تن ویرو نیں۔ Difficoltoso liberarlo تے rosso نال۔ ٹھیک اے۔ 11واں، I guanti ad uso motociclistico، جیہڑے موٹر سائیکل دے استعمال والے گلوز نیں، si riconoscono، کہندا ایہناں دی پہچان ہوندی اے، perché di colore nero، کیونکہ کہندا ایہہ nero colour دے ہوندے نیں، e con una sagoma di moto، تے کہندا sagoma di moto، جیہڑا موٹر سائیکل the body اے یا سائز اے، stampagliata، ایہہ مہر لگی ہوندی اے، sul polso، کلائی دے اتے، جیہڑا گلوز دی کلائی جیہڑی پتہ اے پچھے حصہ ودھیا ہوندا اے، کہندا اوہدے اتے موٹر سائیکل the body یا اوہدا سائز کہہ لو، اوہدی کہندا مہر لگی ہوندی اے ایہدے اتے۔ اس طرح دی پہچان ہوندی تے کالے کلر دے ہوندے، nero colour دے۔ Falso، لازمی نہیں کہ nero ہی ہون، کسے وی کلر دے ہو سکدے نیں، ایہہ کوئی شرط نہیں ایہدی۔ ٹھیک اے جی، اک لفظ آ گیا sagoma۔ دسیا سی کہ sempre vero، چار falso نیں، اک oggetti نال، اک 50 نال، اک nero نال، اک più visibili نال۔ ٹھیک ہے جی، ایتھے آ گیا ہے nero، ایہہ nero آ گیا۔ تے nero کلا وی sempre falso ہے۔ ایہہ کلا وی کدھرے آ جاوے کسے سوال وچ، تے sempre falso ہے، vero کوئی نہیں۔ 12واں، i guanti ad uso motociclistico، جیہڑے موٹر سائیکل دے استعمال والے گلوز نیں، coprono anche il gomito، کہندا ہے gomito، کونی جیہڑی آ رکھ، ایہنوں وی کہندا coprono کردے نیں، کور کردے نیں۔ Per proteggere meglio، چنگی طرح حفاظت کرنے واسطے، in caso di caduta، جدوں گردے ہو۔ Falso جی، کونی تک نہیں ہوندے۔ Coprono فیر آ گیا، sempre falso ہے، vero کوئی نہیں۔ جیہڑا سوال چاہوے تاں سوال غلط ہے۔ I guanti ad uso motociclistico، جیہڑے موٹر سائیکل دے استعمال والے گلوز نیں، non sono idonei، کہندا non sono idonei، مطلب ایہہ صحیح نہیں ہوندے، alla guida di ciclomotori a due ruote، جدوں تسی دو ٹائراں وچ موٹرینا چلا رہے ہو۔ Falso جی۔ کہندا جیہڑے موٹر سائیکل دے استعمال واسطے نیں، اوہ موٹرینا واسطے ٹھیک نہیں ہوندے۔ Falso G. I guanti ad uso motociclistico، جیہڑے موٹر سائیکل دے استعمال والے گلوز نیں، hanno come principale scopo، کہندا ایہناں دا principale scopo، ایہناں دا مین مقصد کی ہے؟ Quello di proteggere dal freddo، سردی توں بچانا۔ Pertanto، اس لئی، inutile usarli estate، اس لئی کہندا inutile، فضول نیں، usarli estate، گرمیاں وچ ایہناں نوں استعمال کرنا۔ Falso جی۔ کہندا ایہناں دا مین مقصد کی ہے گلوزاں دا؟ سردی توں بچانا۔ اس واسطے گرمی چ استعمال کرنا ایہہ فضول نیں، inutile نیں۔ Falso جی۔ ایہہ نرا سردی توں بچانا ایہناں دا مقصد نہیں۔ ایہناں دا مقصد ایہہ وے کہ جدوں تسی ڈگدے ہو، تہانوں ہتھ نوں جیہڑی چوٹ، رگڑ، سٹ لگدی ہے، اس توں ہی بچاندے نیں۔ اچھا جی، ایتھے اک لفظ آ گیا inutile، sempre falso ہے، vero کوئی نہیں۔ جیہڑا سوال چ آوے دا، اوہ سوال غلط ہے۔ ٹھیک ہے، اک ایتھے لفظ آیا ہے scopo، مطلب مقصد، sempre vero، تے دو falso ہوندے نیں، دوویں ہی inutile نال ہوندے نیں۔ ٹھیک ہے، دو falso نیں یا اک نیں، ہن مینوں یاد نہیں، لیکن لفظ ایہہ inutile ہی ہے۔ ٹھیک ہے۔ اچھا جی، چلو۔ 799، 799۔ ایہہ جی لاسٹ پیج اس چیپٹر دا۔ اللہ کیتا ہے تے 19 نمبر چیپٹر جیہڑا ایہہ وی ختم ہو گیا تے 800 پیج ہو جانے نیں، 799۔ اگے نرا 100 تے شاید کوئی 24-25 پیج رہ گئے نیں بس۔ پچھے پنج چھ چیپٹر رہ گئے نیں اس توں بعد۔ تے اوہ چیپٹر وی چھوٹے چھوٹے ہی نیں، آسان ہی نیں، مشکل نہیں اتنے۔ ٹھیک ہے، اچھا جی، ایتھے ہن گل کرن لگا ہے giacche دی۔ Giacche جیہڑیاں جیکٹاں ہوندیاں نیں ad uso motociclistico، motor cycle دے استعمال واسطے، ٹھیک ہے۔ ایہناں دا وی مقصد کی ہے؟ سردی توں تے بچاندیاں ہی بچاندیاں نیں۔ ایتھے جیہڑے جوڑ ہوندے نیں، جس طرح شولڈر ہو گئے، کونی اتے ہو گیا، ایہناں دی مضبوطی وچ زیادہ اضافہ کیتا گیا تاکہ جدوں بندہ ڈگے تے کوئی جوڑ شوڑ تے کوئی سٹ، چوٹ، رگڑ نہ لگے۔ ٹھیک ہے۔ اچھا، جیکٹ ویکھ وی لینے آں۔ اچھا جی، کسے وی کلر دی ہو سکدی، لازمی نہیں کہ nero ہی ہووے۔ اگر کہوے کہ نری nero ہی ہونی omologato، تے اوہ falso ہے۔ ٹھیک ہے، ایہہ ویکھو، ایہدے ایہہ شولڈر دے اتے اک قسم دا اوہناں زیادہ کپڑا لیا لایا ہے، یا جو وی کپڑا، لیدر جو وی ہے، اس واسطے کہ جوڑ دے اتوں ایہہ پھٹے نہ اور کوئی ایتھوں سٹ چوٹ نہ لگے۔ کونی اتے وی ہوندی ہے ایہہ سیم ہی چیز، شاید بیک سائیڈ تے ہووے، مختلف مختلف ڈیزائن ہوندے نیں۔ ٹھیک ہے، اور ہاں جی، ایہہ گلوز وی، گلوز عام ہی نارمل جس طرح کوئی وی تسی یوز کر سکدے ہو۔ اچھا، جیہڑیاں چیزاں نیں موٹر سائیکل دے استعمال والیاں، چاہے stivali ہو گئی، چاہے یا گلوز ہو گئے، یا giacche، جیہڑے پورا ایہناں دا جیہڑا لباس ہوندا ہے، اوہ کپڑے ہوندے نیں، ایہہ ایسے prove وچوں ایہناں نوں گزاردے نیں، مطلب ایہناں اتے ایسی ٹرائی کردے نیں کہ ایہہ جیہڑے نیں ایہہ پھٹدے نہیں اتنی جلدی۔ وی اس چیز نوں ایہہ پھٹن توں بچا لیندے نیں۔ ایہہ ایسی نا ٹرائی، مطلب prova کر کے تے ایہناں نوں اگانہہ پاس کردے نیں۔ انٹرنیشنل قانون دے مطابق ایہہ پاس کر کے اگانہہ گھلدے نیں۔ تساں ویکھیا ہویا جدوں موٹر سائیکل دیاں ریساں وی ہوندیاں نیں تے کتنی سپیڈ اوہ جا رہے ہوندے نیں، ڈگدے نیں تے فیر اٹھ کے اوہ سائیڈ تے ہو جاندے نیں۔ اوہ کیوں نہیں سٹ لگدی؟ صرف اوہناں جیہڑے اوہ کپڑے سپیشل پائے ہوندے نیں، اس وجہ توں نہیں سٹ لگدی۔ Le giacche ad uso motociclistico، جیہڑے موٹر سائیکل دے استعمال والے جاکے نیں، جیکٹاں نیں، garantiscono، کہندے گارنٹی دیندیاں نیں، una adeguata protezione، کہ ایہہ صحیح حفاظت سرکھشا کردیاں نیں، all'abrasione، رگڑ توں۔ In caso di scivolamento، اوہ صورت جدوں scivolamento، سلپ ہوندے ہو، رڑھدے ہو، sull'asfalto، فرش دے اتے۔ Vero؟ ایتھے جی لفظ آیا ہے adeguatamente، sorry, adeguata۔ مطلب adeguatamente ہووے یا adeguata ہووے، اک ہی ہے، مناسب، صحیح۔ اور ایہہ sempre vero، دو falso نیں، اک salute نال، اک bambini نال۔ ٹھیک ہے جی، adeguata sempre vero، دو falso، اک salute نال، اک bambini نال۔ دوسرا، le giacche ad uso motociclistico، جیہڑے موٹر سائیکل دے استعمال والے جاکے نیں، hanno inseriti rigidi، کہندا inseriti rigidi کیتا گیا، مطلب ایہناں دی مضبوطی وچ اضافہ، وادھا کیتا گیا۔ Protettivi، جیہڑی حفاظت سرکھشا کرنے والی ہے، in corrispondenza delle articolazioni، جوڑاں دے اتے۔ Vero، جتھے جوڑ نیں، جس طرح شولڈر ہو گیا، کہنی ہو گئی، ایلبو ہو گئی، ایہناں دے جوڑاں دے اتے ایہناں دی مضبوطی وچ اضافہ کیتا گیا ہے۔ ٹھیک ہے، vero۔ Articolazioni، جوڑ، in corrispondenza اتے، inseriti rigidi، مضبوطی وچ اضافہ کرنا۔ تیسرا، gli indumenti، جیہڑے لباس نیں، کپڑے نیں، ad uso motociclistico، motor cycle دے استعمال والے، omologati، منظور شدہ، sono sottoposti a prove، کہندا sottoposti a prove، مطلب ایہہ ایسی ٹرائی دے وچوں ایہنوں گزاردے نیں، di resistenza al taglio، کہندا resistenza al taglio مطلب ایہہ کٹ توں بچاندے نیں، e all'abrasione، تے رگڑ توں بچاندے نیں، da impatto، تے ٹکر توں وی بچاندے نیں، مطلب جیہڑی سٹ لگدی اے، اس ٹکر توں وی بچاندے نیں، یا جدوں تہاڈی سٹ لگدی اے، ٹکر لگدی اے، ایہہ رگڑ تے کٹ توں بچا لیندے نیں۔ Vero۔ چوتھا، gli indumenti، جیہڑے لباس کپڑے نیں، یا اٹالین وچ tuta آکھدے نیں، indumenti وی آکھدے نیں، tuta لفظ مطلب پوری جیہڑی اوہ تہاڈی اوہ اک وردی جیہی کٹ جیہی ہوندی اے۔ Gli indumenti، جیہڑا لباس اے، ad uso motociclistico، motor cycle دے استعمال والا، omologati، منظور شدہ، sono sottoposti a prove، کہندے sottoposti a prove ہوندا ہے، مطلب ایہہ ایسی ٹرائی دے، ایسے ٹیسٹ دے وچوں گزردا ہے، di resistenza al lavaggio، تے کہندا lavaggio توں resistenza کردا ہے، روکدا ہے، مطلب کہہ لو کہ گلا ہونے توں کہندا روکدا ہے۔ Falso جی، گلا ہونے توں نہیں روک سکدا۔ Lavaggio دا مطلب ویسے تے ہو گیا دھونا، دھونے توں وی روکدا کہہ لو یا گلا ہونے توں کہہ لو، ٹھیک ہے، falso۔ Le giacche ad uso motociclistico، جیہڑے موٹر سائیکل دے استعمال واسطے جاکے نیں، جیکٹاں نیں، non sono previste، کہندا ایہہ ہوندے ہی کوئی نہیں، per utilizzo estivo، گرمیاں وچ استعمال کرنے واسطے۔ Falso جی، گرمیاں والے وی ہوندے نیں۔ Le giacche ad uso motociclistico، جیہڑے موٹر سائیکل دے استعمال والے جاکے نیں، per essere omologate، کہندا ایہہ omologate ہونے واسطے، منظور شدہ ہونے واسطے، devono essere unicamente di colore nero، کہندا ایہہ لازمی صرف کالے کلر دے ہون تے تاں omologate ہو سکدے نیں۔ مطلب اوہدے کہن دا کسے ہور کلر دا کوئی جاکا، جیکٹ ہے تے اوہ omologato نہیں ہو سکدی۔ Falso۔ اچھا جی، اک تے ایتھے آ گیا ہے nero، sempre falso، vero کوئی نہیں، جیہڑے سوال چ آوے دا اوہ سوال غلط ہے۔ دوسرا unicamente، unicamente مطلب کلا، صرف، ایہہ وی sempre falso ہے، vero کوئی نہیں۔ ٹھیک ہے جی۔ لو جی، ختم ہو گیا 19 نمبر چیپٹر۔ اچھا جی، میں ٹرائی کرنا کہ تہانوں میں دس دیواں کہ جتنے چیپٹر تساں کیتے نیں، مطلب جنی تہاڈی تیاری اے، اونیاں the test تسی کس طرح کر سکدے ہو۔ مینوں کافی دیر ہو گیا چیک کیتیاں کہ ویکھنا اگر میں اوہ صحیح کر سکیا تے۔ ٹھیک ہے، ایہہ جی ہن میں nuova scheda کیتا ہے۔ ٹھیک ہے، ایہہ ہن ساریاں وچوں میرے خیال نال آ گیا۔ ٹھیک ہے، ہن ویکھنے آں کہ اسی اچھا جی، argomenti، ہاں جی، ایتھوں ہی کرنا ہے۔ ٹھیک ہے، جدوں تساں ایہہ اتے سیٹنگ کھولنی ہے، ٹھیک ہے، ایہہ جیہڑا اتے نشان آیا، ایہہ کھولیا، ٹھیک اے۔ ایہہ جے ٹک دے نشان لگے نیں، ایہناں نوں نہیں چھیڑنا۔ تھلے آ جاؤ، ایہہ argomenti جیہڑا اے، ٹھیک اے، ایہنوں کرنا اے۔ ایہہ argomenti کیتا۔ ایہہ ویکھو، جنے وی ہن چیپٹر نیں، ایہہ آ گئے نیں، ٹھیک اے۔ ایہہ پہلا ایتھوں لگ کے ایتھوں تک اے، ایہہ فیر دوسرا اے، تیسرا، چوتھا، پنجواں، چھیواں، ستواں، ٹھیک اے، ایس طرح کر کے۔ ہن جیہڑے وی چیپٹر تساں سلیکٹ کرنے نا، وی جے فار ایگزامپل تہاڈے پہلے چھیاں چیپٹراں دی تیاری اے، ٹھیک اے، تساں چھ پڑھے نیں، ایہہ پہلا سلیکٹ کیتا، ایہہ ویکھو ٹک دے نشان اوہدے سارے آ گئے نیں۔ ایہہ دوسرا کیتا، تیسرا، چوتھا، پنجواں، چھیواں، ٹھیک اے۔ اگر تساں چھیاں the test کرنا اے، ایہہ سارے کر کے تے فیر تساں کرنا اے attiva، ایہہ جیہڑا وے، ٹھیک اے، ایہنوں attiva کرنا اے۔ ایہہ attiva کیتا، ہن اوہ واپس آ گیا، ٹھیک اے۔ ہن جیہڑا اوہ ٹیسٹ آوے دا نا، جدوں اسی esame کراں دے، ٹھیک اے، اوتنیاں وچوں ہی آوے دا جیہڑی اساں سلیکٹ کیتے نیں۔ ایہہ کیتا، ہن nuova scheda کرنے آں جی۔ ٹھیک اے، ایہہ ویکھ لو، ایہہ جیہڑے پہلے چھ چیپٹر نیں، اوہناں وچوں ہی ایہہ آئے نیں۔ ٹھیک اے، ایسے طرح ہی میں ایہہ آہنا وی جتنے چیپٹر دی تہاڈی تیاری اے، اوتنے چیپٹر دا esame کریا کرو۔ چلو جی، اللہ حافظ، انشاءاللہ ملنے نیکسٹ ویڈیو تے۔